اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے لیے دعوت دیتا ہوں ہمارے آئے ہوئے مہمان محترم جناب عثمان یوسف صاحب کو، وہ آئیں اور نعت رسول مقبول سنائیں۔ عرشاں والیا جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے، عرشاں والیا جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے تو زندگی نہ جانے کتنے کتنے مراحل سے گزر جاتی ہے، تے چن دی سطح تے جاونا ہور گلے، تے چن توڑ وکھاونا ہور گلے، پانی زمین چوتے ہر کوئی کڈ لیندا، پانی زمین چوتے ہر کوئی کڈ لیندا، پر انگلاں چو چلاونا ہور گلے، تے سب تو سوہنا تے من موڑا چہرہ کملی والے دا، دکھیاں دا سہارا نبی، دکھیاں دا سہارا نبی، دکھیاں دا سہارا نبی، سونے رب دا دلارا نبی، نبی دکھیاں دا سہارا نبی، سونے رب دا دلارا نبی، اسا شان ہوندی کی ہے کرنی بیاں کی رب نے بنایا ہے کیتا کمال، اسا شان ہوندی کی ہے کرنی بیاں کی رب نے بنایا ہے کیتا کمال، انجدا نہیں کوئی دنیا تے ویکھے علال، انجدا نہیں کوئی دنیا تے ویکھے علال، اے ہے سب دا خیال جان سارا جہاں جگ تو پیارا نبی، دکھیاں دا سہارا نبی، دکھیاں دا سہارا نبی، سونے رب دا دلارا نبی، نبی دکھیاں دا سہارا نبی، سونے رب دا دلارا نبی، جڑے آندے گئے نیڑے باندے گئے کیتا دیدار ایمان پاندے گئے، جڑے آندے گئے نیڑے باندے گئے کیتا دیدار ایمان پاندے گئے، تلیاں تلے نظراں بچھا دے گئے، اے ہے سب دا خیال جانے سارا جہاں جگ تو نیارا نبی، دکھیاں دا سہارا نبی، دکھیاں دا سہارا نبی، سونے رب دا دلارا نبی۔ ماشاءاللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سنا رہے تھے محترم بھائی عثمان یوسف صاحب۔